بعض تنقیدی مطلب ہوندے سن، بعض اکھان دے مطلب جیہڑے ہوندے سن، اوہ کسے نوں طنز کرن واسطے ہوندے سن تے بعض کسے نوں سمجھاون واسطے ہوندے سن۔ کہ تریل چٹیاں تریہہ نہیں لہندی، جنہاں کھادیاں گاجراں، ڈھڈ اوہناں دے وچ پیڑ۔ السلام علیکم، میں جاوید اقبال تے اج دی اس ویڈیو وچ تہاڈے واسطے پنجابی زبان دے اکھان لے کے آیا۔ ساڈے پرانے زمانے وچ ساڈے جیہڑے وڈے لوک سن، جیہڑی اماں، بابا، جیہڑے بڈھے بندے سن، اوہ اکھان بولدے سن۔ ایہناں دا اک پنجابی دا اکھان اک وڈی ساری گل جیہڑی اے اوہنوں بند کردا سی۔ یعنی اک ایڈی وڈی گل کرن دے بجائے اک لفظ، دو لفظ کہہ کے اوہدا مطلب سمجھا دینا تے اگلا بندہ وی اوہدا مطلب سمجھ جاندا سی۔ مثال دے طور تے اسی کہیے، آٹا گنڈی ہلدی کیوں اے؟ اک محاورہ اے، اک اکھان اے کہ سیانے کہندے سن، آٹا گنڈی ہلدی کیوں اے؟ اوہ بئی جنہے آٹا گنڈھیا اوہنے ہلنا ای اے، ہور اوہ کوئی بت بن کے آٹا گنے۔ تے بہرحال، اینی وے، ایہدا مطلب ایہہ اے، اکھاناں دا جیہڑا اے، اوہ اک چھوٹی جیہی گل وچ بڑا وڈا مطلب ہوندا سی۔ بعض تنقیدی مطلب ہوندے سن، بعض اکھان دے مطلب جیہڑے ہوندے سن، اوہ کسے نوں طنز کرن واسطے ہوندے سن تے بعض کسے نوں سمجھاون واسطے ہوندے سن۔ تے اسی اوہناں نوں اج ذکر کرن جا رہے ہاں۔ اج دی ویڈیو وچ میں تہاڈے واسطے کجھ اکھان تہانوں سناواں گا۔ تسی اپنے گھر وچ اگر نانی نانا ہے تاں اوہناں نوں سناؤ، ایہناں نوں انجوائے کرن دیو۔ میرے چینل تے اگر تسی نویں ہو، ایہنوں سبسکرائب کر لو۔ تریل چٹیاں تریہہ نہیں لہندی۔ یعنی تریل دے جیہڑے قطرے ہوندے نا، اوہنوں پیتیاں تریہہ نہیں لہندی، تریہہ بجھ گئی بھلا۔ فیر تریل دے قطرے کنی کو اوہ پانی بندا اے، اوہنوں جھٹ پی لئیے تاں تریہہ لہہ جائے گی؟ نہیں لہے گی۔ تے اس واسطے ایہہ کوئی وی کم کنجوسی نال جدوں لیا جاوے نا، کنجوسی کرے، اودوں ایہہ اکھان بولیا جاندا سی۔ جدوں وی کوئی بندہ سامنے کنجوسی کردا سی نا، یا کنجوسی نال ورتدا سی، تے سیانے اوہنوں ایہہ آکھدے سن کہ تریل چٹیاں تریہہ نہیں لہندی۔ یعنی کوئی وی کم تسی کرنا ہووے، اوہدے وچ کنجوسی نہیں کرنی چاہیدی، کیونکہ کنجوسی کرن نال اوہ کم جیہڑا اے اوہ، میں سمجھدا تہاڈے ریسورس تے تہاڈی ایفرٹ بہت ای لگدی اے، پر اوہ کم اوویں نہیں ہو سکدا۔ اس واسطے کسے وی کم وچ کنجوسی نہیں کرنی چاہیدی۔ ٹر سکاں نا تے پھٹے منہ گوڈیاں دا۔ یعنی میں ٹر سکدا نہیں تے ٹر میں نہیں سکدا تے قصور بنا دیواں میں آپدے گوڈیاں دا۔ تے اس واسطے جے اودوں اکھان بولیا جاندا اے کہ جدوں کوئی بندہ کوئی کم آپ نہ کر سکدا ہووے یا اوہدی اپنی غلطی ہووے، تے اوہ اپنی غلطی دا سہارا اگلے تے پا دیوے۔ یعنی کم چنگا ہو جاوے تے اوہ آکھے، "نہیں جی، میرا اے، میں کیتا اے، یا میرا مشورہ سی، یا میں ایہنوں آکھیا۔" لیکن اگلے بندے کولوں کم خراب ہو جاوے یا غلط ہو جاوے، تے اس ٹائم آکھنا بئی نہیں، ایہنوں میں نہیں آکھیا، ایہنوں میں ایویں نہیں سمجھایا سی۔ یعنی اپنا کم دوسرے تے سٹ دینا، یعنی کوئی وی غلطی دوسرے تے سٹ دینی۔ ایہدے واسطے اک ہور وی اکھان بولیا جاندا اے، نچنا ایہنوں آندا نہیں، آکھے جی ویہڑا ای ڈنگا اے۔ نچنا ایہنوں آندا نہیں، آکھے جی ویہڑا ای ڈنگا اے۔ جیہڑا ویہڑا اے نا، صحن اے، گھر دا صحن ہوندا اے، اوہ ڈنگا اے۔ جتھے پئی پھٹ، اوتھے پئی لٹ۔ مطلب جدوں بے اتفاقی ہو جاوے تے فیر کجھ وی نہیں بچدا۔ بے اتفاقی وچ برکت کوئی نہیں ہوندی۔ 1971 دی گل کریے تے پاکستان تے مشرقی پاکستان آپس وچ دوواں دی بے اتفاقی دی وجہ توں تیسری طاقت جیہڑی اے اوہ ساڈے اندر انٹر ہوئی، اوہنے عمل دخل کیتا تے اوہدا نتیجہ ایہہ نکلیا کہ پاکستان دے دو حصے ہو گئے۔ پاکستان دو حصے تقسیم ہو گیا۔ اج بنگلہ دیش اک کہلاندا اے تے اک پاکستان۔ جنہاں کھادیاں گاجراں، ڈھڈ اوہناں دے وچ پیڑ۔ مطلب کوئی وی کم تسی جلدی نال کرو یا اصول توڑ کے اوہنوں کر لو، جلدی کر لو، چھیتی چھیتی کر لو، پر اصول فالو نہ کرو تو کم تاں ہو جائے گا، پر اوہدے رزلٹ جیہڑے نیں، نقصان جیہڑے نیں، اوہ تہاڈے سامنے آون گے۔ اس واسطے جیہڑا نا ایہہ اکھان اودوں آکھیا جاندا سی کہ جنہاں کھادیاں گاجراں، ڈھڈ اوہناں دے وچ پیڑ۔ جیہدے ڈگے ماڑے، اوہدے کرم وی ماڑے۔ مطلب ایہہ کہ جیہڑی کمزوری اے نا، کوئی وی کمزوری ساڈے معاشرے وچ یا ساڈے وچ ہووے، اوہدے نال کوئی وی کم کریے تاں توڑ نہیں چڑھدا۔ مثال دے طور تے اسی گل کریے ساڈی پولیس دی، تے ساڈی پولیس جیہڑی اے اوہ رشوت خوری کردی اے، یا رشوت لیندی ہے۔ تے جدوں اوہ پولیس ہیگی، اوہ ساڈی حکومت ای ہے، یعنی سانوں اوہ چلاون والے نیں۔ تے جدوں اوہی رشوت لین لگ پین تے ساڈے معاشرے نے کی سوچنا ہے؟ پولیس دا کم ہے ٹریفک دے جیہڑے اصول نیں اوہناں نوں فالو کرانا، اوہناں دی پابندی کرنا۔ لیکن اگر کوئی بندہ اوہ اصول توڑدا ہے، اوہناں نوں رول جیہڑے نیں، قانون، اوہناں نوں فالو نہیں کردا، تے اوہی پولیس والے 100-50 لے کے اوہنوں چھڈاون دیندے نیں، اوہدا جھاکا ہور کھل جاندا ہے۔ اوہ اگلی واری اک نہیں، کوئی 10 واری قانون توڑ دے۔ اوہنوں پتہ ہے میں 100-50 دے کے چھٹ جانا۔ ایہدا مطلب ہے کہ جیہڑے قانون اسی بنائے نیں یا ساڈے واسطے بنائے گئے نیں، اوہناں نوں کوئی فالو نہیں کردا پیا۔ جیہدے ڈھگے ماڑے، جیہدے ڈھگے ماڑے، اوہدے کرم وی ماڑے۔ ایہہ سن جی میری پنجابی دے کجھ اکھان، تے اگلی ویڈیو وچ تہاڈے واسطے میں ہور پنجابی دے اکھان لے کے آواں گا۔ اگر ایہہ اکھان تہانوں چنگے لگے نیں، تے میرے چینل نوں سبسکرائب کرو۔ بہت شکریہ۔